اللہ نے رجا فرمایا وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَنَزَّلْنَا عَلَيْكَ الكتاب تبيانا لكل شيء كل في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے ترجیح ایسی نہیں جدا دی کر قرآن دے اندر نہ ہوئے فرمایا کو چھوٹی چیز دے بڑی ایسی نہیں جدا دی کر قرآن دے اندر نہ ہوئے فرمایا وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ اللہ نے فرمایا کملی والے تیرے تے قرآن ہی نازل فرمایا ہے جڑا ہر چیز نو بیان کردہ ہے علامہ قاری نصر اللہ صاحب اللہ نے مقدموں کا وعدی تھی فرمایا کلن فی کتاب مبین اللہ نے فرمایا سارا کچھ قرآن بیچے سارا کچھ قرآن بیچے کجیاں والی والے قرب و جبار دے آنے والے سارا کچھ قرآن بیچے قرآن محمد سینے سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے سینے بیچے حضرت امام احمد بن حنبل دی بارگاہ چک بابا آیا تے آکے عرض کردہ حضور ایک مسئلہ پوچھنا ہے فرما جی تے بابا عرض کردہ لجپال جدو میں جوان سا اللہ منو بیٹی عطا کی تھی منو اپنی بیٹی نہ بڑا پیار تے میرے اللہ نے من دولت بھی بڑی عطا کی تھی تے میں ایک منت منی سخنا سکھی کہ جدو بیٹی جوان ہوئے گی تے دی شادی کرا گا تے انو جہیز دے اندر کائنات دی ہر چیز دے مگا ہر نعمت دے مگا مگر آج بیٹی جوان ہوگی شادی دا ویلا آگیا تے گھر بچو غربت آگئی میرے کل اتنے پیسے بھی نہیں میں اپنی بیٹی نو جہیز چک سوئی بھی دے سکا تے حضور دسو میں اپنی بیٹی نو ہن جہیز چکی دیواں کہ میری منت پوری ہو جائے امام احمد بن حنبل نے فرمایا جا بابا اپنی بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے کیونکہ کلن فی کتابی مبین سارا کچھ اس قرآن ہے اپنی اولادہ نو جو کچھ دیکھ جانا چاہتے تھے اپنی اولادہ نو قرآن ورگا تحفہ تے خزانہ دیکھ جایا جے ایک جاؤ جا کے رات دے 12 بجے ہون بھی داتا صاحب دربار تے بیکھ لو وہ جڑے قرآن پڑھ کے ولی بنے جنا انہاں دیاں قبران تے جب بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے جب تسی چاہتے ہو تو دیاں قبران تے توڑے بعد قرآن پڑھیا جاوے تے اولادہ نو قرآن پڑھا کے جایا جے اپنی اولادہ نو قرآن دا زیور دے کے جاؤ قاری منصف صاحب نو میں کتنی مبارکہ دے وہاں کہ جنہیں تو آڑے گاؤں میں جو او اہتمام کیتا ہے کہ ساڑیاں قبران تے قرآن پڑھیا جاوے یہ تو آڑا ہی نہیں تو آڑیاں اگلیاں نسلان دا بھی بندوبست ہو گئی اپنی اولادہ نو بہتا نہیں نا تے آج ایک میرنا وعدہ کر کے جاؤ اپنے نالی وعدہ کر لو تے اپنے رب نہ کہ بہتا نہیں تے میں اپنی اولاد چو ایک پتر یا بیٹی اللہ دے دین واسطے وقف کرنا ہے تے جے تو آنے دینا چاہے خیال ہے کہ دھی تے پتر مولوی بن گیا تے کھاوے گا کتوں تے میں نے سچی دسو اور پینڈ دے چودری دا کمی ہوئے نا تے چودری اپنے کمی نو پکھا نہیں مرن دیندہ تے کملی والا اپنے کمیوں نو پکھا مرن دیندہ ہے جتنے اسی سٹیج تے بیٹھے ہیں ساڑیوں کو فیکٹریاں تے نہیں نہ چل دیاں شاہ جی و پیر سید شبیر شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ درجات اللہ بلند فرمائے فرمان دے ہوندے سن یہ چودریاں نو پتہ چل جائے نا کہ مولویاں دیاں کی ٹورانے تے سارے چودری چودر چھڑ کے مولوی بن جان مولویاں دی ٹور دا پتہ لگ جائے کہہ تو مراد ہے کہ جے کملی والے دے درد کمی بن جائیے حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو کسی نے پوچھیا حضور اے لوگ نام نہ چودری لکھ دینے چودری کی ہوندہ ہے آپ نے فرما پتر چودری دو ہوندے نے حضور کیڑے فرما جے دو کل مربع ہونو چودری ہوندہ ہے مال ڈنگر وال ہوئے ڈیرے داری ہوئے نوکر چاکر بینک بیلنس ہوئے چودری ہوندہ ہے حضور تے دوسرا چودری کیڑا ہوندہ ہے آپ نے فرما پترہ مربعہ والا چودری مرجے چودر مکھ جاندی گے محمد دا کمی بن کے مر جائیں قبر چو بھی چودر جوندی روے گی
سرکار دے کمی بن کے جایا جے تے رہا جے سرکار دے کمی بن کے جے تسی چاہتے ہو قبراں تے قرآن پڑھیا جاوے اج وعدہ تے اپنے دل چ عہد کر کے جاؤ کہ اپنی ایک اولاد نو تے میں حافظ قرآن تے عالم دین ضرور بناواں گا پھر ویکھیا جے قبراں تے دیوے بلدے ویکھیا جے پھر قبر تے قرآن مجید دیاں تلاوتاں ہوندیاں تے تیری قبر چ چانن کیویں دے ہوندے آؤ میں عرض کراں جڑا قرآن پڑھے تے پڑھاوے رب انہاں نو انعام کیسے دیندا ہے پڑھاں بھائی بولے نہیں سبحان اللہ تسی بھائی تسی میں پہلے دس دیں دے میں ٹیلی فون تے تقریر سنا دیں دا تسی سبحان اللہ دا میسیج کر دیں دے تے میرا بھی سفر بچ جاندہ میں جو سردی چاہیاں بھائی تو انہی سبحان اللہ دے دیو میرا نا اگلے پینڈ تک گزارا ہو جاوے میرا جی کردہ ہے فرشتے جدو بھی جھوک کے اگلے سال تک گنجیاں والی والے بیکھنا تے ایک دوجہ نو کہن آؤ جگہ سی جتے حضور دا ملاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان جامعہ دا نام فاطمہ الزہرا گلنا کریے تو گزارا ہی نہیں شاہ جی ہوندہ گرامی قدر حضرات رسول جد اتے قرآن نازل ہوئے اس قرآن لیون والے رسول نے تے جد سینہ اقدس تے نازل ہویا انہیں جدو بیٹی دی تربیت کی تھی نا کیونکہ فاطمہ الزہرا دا فیضان ہے نا ساریاں بیٹیاں سیدہ کائنات دا فیضان ہے نا جس طرح شاہ جی فرما رہے سن کہ میرے سائیں تاجدار چورہ شریف نے چادر اور تحریک شروع فرما کے تے بیٹیاں دے سرہ تے چادرہ دیتیاں اس سارا فیضان ہے حضور دی بیٹی کا شاہ جی بچپنے سیدہ زہرا پاک دا تے محلے چ شادی آگئی قریش دے خاندان دے اندر شادی دا کارڈ آوے نا تے تو انہوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے شادی آئی تے محلے دیا عورت آکے اما خدیجہ الکبریٰ نو کہہ لگیاں صبح ساڑی بیٹی دی شادی گئے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک اپنی امی دی گود وچ بیٹھ گئیاں تے عرض کر دیا نے امی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا نوجوانوں اے او خدیجہ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی لوگ انہوں مکے دی ملکہ کہہ دے سن اتنی دولت اما خدیجہ الکبریٰ کل کے تاریخ نگار تے سیرت نگار لکھ دینے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑ چ رکھی تھی آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا میرے نبی نہ شادی اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے مصطفیٰ دی قدمہ چ رکھی سیرت نگار کہتے ہیں کہ سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے تے ایک طرف اما خدیجہ بیٹھیں تے آپ فرما دیاں میرے تے دور تے درمیان اتنا سونا سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے ادھی رات ویلے اما خدیجہ نے سونا رکھا میرے نبی دے قدمہ دے اندر نالے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا دے ان مالک دائیوں اور اوقات نہیں میری میرا دے ان مالک دائیوں اور اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی واہ کملی والے میں تیری امیریت صدقے جاواں سویر دا سورج نہیں طلوع ہون دیتا میرے نبی نے ساری دولت مکے دے غریباں چ بڑھ دیتی نوجوانوں جڑے ویلے گھر چ غریبی آ گئی غربت آ گئی اج بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا فرمایا بیٹی اساں نہیں جانا امی کیوں نہیں جانا فرما دیا نہیں دھیے میں کدے مکے دی ملکہ رہی ہوں اج ساڑے گھر فقیری آ گئی ان شریکہ نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا جوڑا بھی نہیں پہنے آؤ انہیں زیبر بھی نہیں پہنے آؤ یہ بیٹی شریکہ میں نے مارنے ایسا نہیں جانا اس پہلے بیٹی نے اپنی ماں دے گلے جباواں پائیاں اپنی ماں دے لبا رکھے عرض کر دیے نے امی شادی تے چلنے
اچھا دنیا دا دیور کی کرنا ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا بیٹی نے وہ جملہ بولیا کہ کائنات دی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا اس بیٹی دی کیا تربیت ہوئے گی جڑی بچی نے چھوٹی جی نے ماں نو آکھیا امی ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا ہے اتھے سبحان اللہ کہنی سی مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے میری ملت دے نوجوانوں جے سچی پوچھو نا تے زیور پتر دا بھی حیا ہی ہوندا ہے معاشرہ پتہ کدوں دا خراب ہویا جڑے چٹیاں داڑیاں والے بابے نے انہوں نے پوچھ لو اودوں دا جدو ماما وال کٹان لگ پئیاں تے ادھے بازو پاون لگ پئیاں گنجا والی دے نوجوانوں میں سچی دسو جڑی ماں پتر نو دودھ پلاندی ہے انڈیا دی فلم ویکھدی ہوئے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکدا کیونکہ ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے جوں بیج کے گندم نہیں اگدی ایک ماں ہوندی سی جڑی کھدر دی چادر لے کے نا سر تے تہجد دی نماز پڑھ دی ہوندی سی جڑی اپنے جیٹ تے سسر کلو بھی کونڈ کر دی سی تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ دی سی پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی جدو دی او ماں ٹر گئی نا او دا کم خراب ہو گیا آج بھی او کھدر دی چادر والی ماں تے قرآن پڑھنے والی ماں آجے نا تہجد پڑھنے والی تے پتر بابا فرید تے نہیں ہونا کو غلام فرید تے آوے ہی آوے آج جڑا تو آڑے کاروے انتظام کیتے نا کاری منصف صاحب نے کہ بیٹیاں دے سیرے تے چادر دے ماں گے آج دی بیٹی کل دی ماں ہے آج دی بیٹی درست ہوگی سمجھو کل دی ماں درست ہوگی تے پرسوں دا معاشرہ آپ ہی ٹھیک ہو جائے گا انتظام کیتا تو آڑے پیڑ دے اندر بیٹی قرآن پڑھے گی تے پورا گھرانہ اسلامی تے مذہبی ہو جائے گا لہذا میں قاری منصف صاحب نو لکھاں تے کروڑا مبارکہ دینا علامہ قاری نصر اللہ خان صاحب نے تو آڑے گوانڈ دے اندر بیٹیاں ماتھے مدرسہ بنایا تھوڑا ہو رکھے ٹر جو تے علامہ قاضی محمود احمد صاحب نقشبندی رحمت دامت برکاتم اللہ علیہ علم اور خضری عطا فرمائے آپ نے مدرسہ کھول لیا دائیں بائیں دیکھ لو تسی ہر پینڈ کے مدرسے کیوں یہ نہ کوئی سمجھے کہ شاید نہ بھی کوئی اپنی اغراض دے مقاصد نہیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو کدے مصطفیٰ دا ہو کے تے ویکھ تو سرکار دا وفادار بن کے تے ویکھ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری بس حضور دے ہو جو تے وفادار نبی پاک دے بن گئے اپنی اولادہ نے انہاں مدارس سے داخل کراؤ اے بچیاں جنہاں قرآن پڑھیا اگو ادھر سے نظامی پڑھن تاکہ اے بھی اگو عالمہ بن کے پھر عالمہ بناون شیطان کسے کم تے نہ راضی نہیں ہوندہ جنہاں اس گل تو راضی ہوندہ ہے کہ کوئی بچہ مدرسہ چھوڑ دے وے شاگرد پوچھتے ہیں استاد جی میں بے نمازی بنا کے آیا منو شاباش نہیں دیتی ایک کہندہ ہے میں ایک بڑے بڑے صوفی نو جاہل کر آیا حضور تو سا منو شاباش نہیں دیتی او جنہیں مدرسیوں چھٹی کرائیے بچے نو انہوں بڑی شاباش دیتی شیطان کہندہ تو سا ایک نو روک کے آئے ہو آج جڑا شاگرد نو مدرسیوں جاندہ روک کے لے آیا نا اگر یہ نہ روک دا تو اس بچے نے عالم بننا سی اگوں انہیں بڑے عالم بنانے سن میں ایک دا راہ نہیں روکیا انہیں ہزاران دا راہ روکیا ہے جڑا ایک بچہ مدرسے جا رہا ہے صرف ایک نہیں جا رہا او دے پیچھے نسلہ نے جڑے سویرے بچے انگلش میڈیم سکولوں چ پڑھن جاندے نا بھائی طاہر صاحب دے بچے اللہ تعالیٰ اور عزت عطا فرمائے بھائی باغلی دے بچے ایکسل آئی تے لینڈ کروزر تے بیٹھ کے جامن گے خوش بختی ہے بھی پر میرے نبی نے فرمایا جڑا مدرسے جاندہ نا وہ فرشتیاں دے پران تے بیٹھ کے جاندہ ہے وہ دے پیران دے تھلے فرشتے پر بچھا دے وہ کڈا خوش بخت بچہ جڑا مدرسے جاوے تے فرشتے پر بچھا پیر دے تھلے فرشتیاں دے پر ہون اپنی اولادہ نو مدرسیاں چ پڑھاؤ میں اکثر کیا کرنا اور میں بابانگے دوہل پورے پاکستان تے پوری دنیا چے کہنا کہ میرا جی کردہ ہر گھر وچ ایک مولوی ہوئے پامیں گھر کمی دا ہوئے تے پامیں چودری دا ہوئے میں کہنا
چودھری دی کوٹھی وے کے تے مولوی نو خیال نہ آوے کہ میں بھی کدے چودھری ہوندا او یار مولوی دی کوٹھی وے کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا پھر لوگ مولوی بنن گے پھر عالم دین بنن گے اپنے علماء دی خدمت کرو اپنے مدارس دی خدمت کرو نہیں تے میں تو مٹھی جی گل سنا دے محمود غزنوی بادشاہ دا لشکر جا رہا شاہ جی اچانک نے دیکھا کہ چھوٹا جا بچہ تے او قرآن مجید لے کے نا تے سامنے ہندو دی دکان تے ہندو دی دکان تے دیوا پیا بلے او بچہ دوڑ کے جاوے تے دیوے وچ ایک آیت لوچ پڑھ کے گھر آوے انہوں رٹا مارے پھر جاوے ہندو دی دکان تے آیت پڑھ کے آوے گھر آ کے رٹا مارے پھر محمود غزنوی بادشاہ وے کہ اس بچے نو بلا کے نا تے کہنے لگا یہ بار بار ہندو دی دکان تے کیوں جا رہے ہیں بچہ کہنے لگا میں جی حافظ پیا بننا تے سویرے مدرسے قاری صاحب نو میں سبق سنانا ہے تے میرے گھر غربت ہے تے دیوے چ تیل کوئی نہیں تے میں سبق بھی یاد کرنا ہے ہندی دی دکان تے دیوا پیا بال دے تے میں جا کے تے او دیوے دی لوچ آیت یاد کرنا سویرے قاری صاحب نو سبق سنانا ہے محمود غزنوی دے دل تے گل لگی محمود غزنوی نے اپنے کو غلام نو بلا کے آکھے آج جڑی تیرے کول سونے دی شمع ہے نا لالٹین اے حافظ نو دے دے او سونے دی لالٹین او شمع دے کے جدو گھر گیا نا محمود غزنوی تے لات نو لیٹیا تے کہندا مینوں خیال آیا ایک سوال میرے ذہن چ ابھریا محمود کہندا سوال ایسی کہ میرے ذہن چ سوال آیا کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں یعنی میرا باپ سبکتگین ہے کہ نہیں دوسرا میرے ذہن چ سوال اے آیا کہ آ جڑا نبی پاک نے فرمایا العلماء ورثۃ الانبیاء علماء نبیاں دے وارث ہوندے نے یہ حدیث ٹھیک ہے کہ نہیں تے تیسرا سوال آیا قیامت آنی ہے کہ نہیں تین سوال محمود کے اندر سون لگ گیا میرے ذہن چ آئے کہندا ادھر اکھ لگی تے میں سو گیا تے میرے مقدر جاگ پہ تے حضور خواب وچ آ گئے تے نبی پاک خواب غور نال جملہ سنے جے نبی پاک خواب وچ آ کے فرماندے نے سبکتگین دے پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں آج تو میرے وارث دی لاج رکھی ہے نہیں سمجھے ایک کی جملے چ میرے نبی نے تینہ سوالوں دا جواب دے دیتا حضور نے فرمایا سبکتگین دے پترا سوال ایسی میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں حضور نے فرمایا او سبکتگین دے پترا پکا ہو گیا کہ تو پتر سبکتگین دا ہے دوسرا سوال ایسی قیامت آنی ہے کہ نہیں حضور نے فرمایا سبکتگین دے پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے تے تیسرا سوال سی علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں حضور نے فرمایا سبکتگین دے پترا میں قیامت نو تیری انج لاج رکھنی ہے جی میں تو میرے وارث دی لاج رکھنی ہے اللہ اکبر بولو گے سبحان اللہ بول دے نہیں چنگے بھلے پہ بول دے آخری گلتے جا بغداد دا ایک بچہ یتیم ہو گیا بچہ یتیم ہو جائے نا اللہ نہ کرے تے ماں دا خیال پہلا یہ ہوندہ کہ میں اپنے بڑے پتر نو جلدی جلدی کام سکھاما تاکہ سارے گھر دا نظام لے کے چلے ماں دا تے ایک کوئی سی وہ بھی یتیم ہو گیا ماں بچے نو لے کے نا تے دھوبی دی دکان تے گئی تے جا کے تے دھوبی نو کہنے لگی کیا میرے پتر نو کام سکھا یتیم ہو گیا تے کام ذرا جلدی سکھاویں تاکہ پیسے کماوے تے گھر دا نظام چلے اگلے دن ماں نے جدو پتر نو کم تے بھیجیا نا تے بچہ گلی چ جا رہا تے اچانک بچے نو نا راہ وچ ایک مدرسہ ویکھیا سیڑھی تے بیٹھ کے تے بچے نے اندر جھاتی ماری تے ویکھیا اندر کلاس ایک کلاس وچ قرآن مجید ناظرہ پڑھیا جا رہا کدھر حفظ دی کلاس کدھر فقہ دی کلاس کدھر حدیث دا سبق پڑھیا جا رہا اتنا بڑا مدرسہ تے دے عمر دے بچے قرآن حدیث پڑھ رہے تے مدرسہ کدھر ہے حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اگلے دن جڑے بلے بچہ ٹریا نا دھوبی دی دکان والتے آج بچہ سیڑیاں تنی سدھا اندر جا کے تے اتھے بہ گیا جڑی کلاس وچ قرآن حفظ پہ بچے کر دے سن تیسرے دن بھی بچہ مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا تیرا بچہ کام تے نہیں آ رہا ماں نو فکر لگ گئی کہ گھروں تے کام تے جاندہ کہ تیرے آوارہ نہ ہو گیا ماں ڈھونڈ دی بغداد دی گلیاں چا جدو مدرسے کو گزری اندر چھاتی ماری تے ویکھیا بچہ قرآن پہ پڑھے ماں نے زور نہ منہ تے تھپڑ ماریا کہنے لگی مولوی بننا ہی اٹھ کام سیکھ وہ کام شام کارتے کما کے لیا تے میں تینوں بھی کھلاما تے آپ بھی کھاما مولوی بن کے پکھا مرنا ہی
ماں جدو لے کے پتر نو ٹرن لگی تے حضرت امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی پتر نو نہ لے کے جائیں نو قرآن پڑھن دے. مائی کہنے لگی بے بابا تیرا تے مدرسہ چل دا رہنا پھر دے سر تے باپ دا سایہ کوئی نہیں, انہوں کم سکھن دے. حضرت امام ابو حنیفہ مائی وال بے کے فرمان لگے مائی آج تے تو پتر نو لے چلیں گے پر ویکھی کدے زمانہ آوے گا بادشاہ دا تخت ہوئے گا تے بادشاہ دے تخت تے تیرا پتر بیٹھا ہوئے گا تے بادشاہ دے پہلو چ بیٹھ کے تخت تے تیرا پتر پستے دا ملک شیک پیا کرے گا. آپ نے گلت کر دیتی پر کسے دی سمجھے چنا آئی. مائی پتر نو مار دی لے گی دھوبی دی دکان تے جا کے رکھیا. اگلے دن ٹوریا بچہ پھر مدرسے. ماں نو پھر دھوبی نے پیغام بھیجا ماں آئی تے ویکھے بچہ پھر قرآن پڑھے. ماں کہنے لگی جا مر بن مولوی. او بچہ پھر مدرسے پڑھیا تے پڑھدا قرآن حفظ کیتا درس نظامی کیتا تے پتر عالم دین بنیا. اجے میں اج بچیاں دی ردا بندی ہوئی نا انج جنج ساڈی دستار بندی ہوندی ہے جدو 8-9 سال دے بعد بچے دی دستار بندی بغداد جامعہ نظامیہ چ ہوئی نا بچہ عالم دین بن کے نکلے. اوہی بچہ جنہوں آج دنیا حضرت امام ابو یوسف رحمت اللہ علیہ کہہ دیئے فقہ دا بہت بڑا امام. آپ جدو مدرسے چو نکلے نا تے سارے دے والدین اے ویکھو نا جو نا ماں پیانو کنے چاہ چڑھے نے جنہ دی بچیاں دی ردا بندی ہوئی سارے دے ماں پہ آئے پر امام ابو یوسف دی امی نہیں آئی. آپ گھر کلے ٹر دے جا رہے بغداد دی گلیاں وچ اپنی گلی چ پہنچے تے ویکھیا تے آپ دا جڑا ہمسایا سی نو یہودی سی. وہ مکان پیا بناوے تے مکان دی دیوار نا گلی چ پیا بناوے. تھوڑی جی دیوار انہیں نا گلی چ بنائی گلی نو مکان چ داخل کریا. آپ فرما دینے تنہوں حیا نہیں آندی قبضہ کرنا ہے. نبی پاک نے فرمایا کہ جڑا 1 انچ بھی جگہ تے قبضہ کرے گا قیامت والے دن 7 زمین تے آسمان دا توق بنا کے ادھا اللہ دے گلے چ پاوے گا کہ انہوں اٹھا لے. یہودی کہنے لگا چل چل تیرے گزرن واسطے بڑی جگہ ہے. جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آمن گے نا تے اونا کلو نانا گزریا جاوے گا جگہ تھوڑی ہوئے گی تے میں بھی دیوار اٹھا لوں گا. انہیں بھی میں نہ ماریا. گھر آئے تے ماں نو کہنے لگے امی مبارک ہوئے اج میں عالم دین بن کے آیا تے میں اج بہت بڑا عالم بنیا. تے اما جی بھوک لگی کو روٹی. ماں نے سکی روٹی دے ٹکر رکھے. عرض کی تی امی تازی روٹی نہیں. ماں جھڑک ماری. ماں کہنے لگی اودو آکھیا سی پتر کام سیکھ لے. ہن جدو کمائیاں کر کے لے آویں گا نا تے پھر میں تینوں زردے تے پلا تے بریانیاں کھلاواں گا. میرے کول تے غریبی نہیں کول آ سکی روٹی دے ٹکر ہی نہیں. ماں بھی میں نہ مارے تے آپ گھروں نکلے. بغداد دی گلیاں چ پھر رہے تھے کوئی بندہ نظر ہی نہ آوے. ایک فوجی ملیا تو انہوں فرما دینے کہ یہ اج لوگ کتھے نے گلیاں سنسان تے سنجیاں. فوجی کہنے لگا تینوں نہیں پتہ کی ہو گئے. آپ نے فرمایا نہیں. کہنے لگا بغداد دے بادشاہ ہارون رشید نے اپنی بیگم زبیدہ نو طلاق دے دیتی. سارا بغداد بڑا پریشان ہے تے اوتھے علماء تے لوگ کٹھے ہو گئے نے فیصلہ ہو رہے ہیں. امام ابو یوسف بھی ٹورے ٹورے تے بادشاہ ہارون رشید دے محل چ اوتھے جا کے بیٹھ گئے جتھے علماء بیٹھے سن. اٹھ کے کھڑے ہو گئے تے فرماتے نے میں بھی عالم ہاں میرا مسئلہ منوں دسو میں حل کراں گا. وہ جڑے بزرگ علماء سن سفید داڑیاں والے انہاں کہ بہ جا تو کل دا بچہ اسی بڑے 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 علماء بیٹھے ہیں بزرگ تے ساڈے کو مسئلہ حل نہیں ہو رہا تیرے کول کیویں. آپ نے فرمایا علم کسے دے پیو دی میراث نہیں. رب نہ دیوے تے کسے نو نہ دیوے تے چھوٹے جے بچے نو دے دے. بادشاہ ہارون رشید دے گل دل نو لگی. انہیں آکھیا ہاں تینوں مسئلہ میں دسنا حل کر. فرمایا مسئلہ کی. ہارون رشید کہنے لگا میں تے میری بیگم زبیدہ کٹھے بیٹھے سا. میں اپنی بیگم نو آکھیا کہ تو بڑی خوش بخت ہے تیری جنتی انسان نہ شادی ہوئی ہے. تے بیبیاں دا تو انہوں پتہ ہی ہے. پھر وہ اگو بول کے کہنے لگی میں نے پتہ تو جڑا جنتی ہے. انسان دی عظمت نو 2 بندے نہیں مان دے. ایک بیوی تے ایک لنگوٹیا یار. کیونکہ اے انسان دے عیب بھی جان دے. ایک کوئی کائنات مدینے دا والی ہے جدے جدو نبوت دا اعلان کیتا تے جنہیں سب تو پہلے عورتاں چو کلمہ پڑھیا او بیوی خدیجہ تو بچپن دا یار صدیق اکبر سے. اے میرے نبی دے کردار دی عظمت ہوئے.
بیوی انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دی. زبیدہ بول کے کہنے لگے میں پتہ تو جڑا جنتی ہے تیرے جاتے دوزخی کوئی نہیں. ہارون رشید نے غصہ آ گیا انہیں آکھا پھر جے میں دوزخیاں تے تینوں طلاق ہے تو کو جنتی کر لے. جدو غصہ ٹھنڈا ہویا کئی بیلی آکے پوچھا دریاسی صاحب غصے چی طلاق دے بیٹھا میں نے سچی دسو کدے کسے پیار نال بھی طلاق دیتی ہے کہ بیگم روٹی رکھے تے بندہ کھانا کھا کے آکے جائے تو آج کھانا بڑا چنگا پکایا تینوں طلاق ہے نہیں نا بھائی طلاق تے ہوندی غصے چے. ہارون رشید جدو غصہ کم ہو گیا تے انہوں خیال آیا میں تے بیگم نو طلاق دے بیٹھا. علماء نے بلایا تو علماء نے آکھا طلاق ہو گئی ہے ثابت یہ کرنا ہے کہ تو جنتی ہے جے تے جنتی ہے تے طلاق نہیں ہوئی جے تو دوزخی ہے تے طلاق ہو گئی ہے کیونکہ جملہ بولیا سی جے میں دوزخیاں تے طلاق ہے جے جنتی ہے تے نہیں. ہن ثابت کرنا ہے کہ ہارون رشید جنتی ہے کہ ہارون رشید شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو یوسف فرمان لگے تے مسئلہ ہی کوئی نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. آپ نے فرمایا ہاں بادشاہ میں نے دس تو کدے فیصلہ کردہ ہوئے ایک غریب ہوئے تے ایک ہوئے امیر تے تیرا دل کرے فیصلہ میں اپنے وزیر تے امیر دے حق کر دے ماں پر اللہ کو لو ڈر کے تو غریب نو فیصلہ کر دیتا ہوئے. بادشاہ کہنے لگا اے تے زندگی چ بڑی بار ہویا کہ میں اللہ دے خوف تے ڈر دی وجہ تو غریباں نو حق چ فیصلے کیتے. امام ابو یوسف فرمان لگے بادشاہ تو جنتی ہے. انہیں آکھا جی کو قرآن دی دلیل بھی دیو. آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی آپ نے فرمان اللہ کہندہ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اللہ نے رجاء فرمایا بندے نماز پڑھے کہ جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکوٰۃ دے کہ جنت دیواں گا حج کر ایک جنت دیواں گا. اللہ فرماتا میرے کولوں ڈر جا میں دو جنتاں دیواں. آپ نے فرمایا تو کہنا میں اللہ کو ڈر گیا تے اللہ کہندا جڑا میرے کو ڈر جا میں دو جنتاں دیواں گا. بادشاہ تو جنتی ہیں طلاق نہیں ہوئی. لو بھائی گنجیاں والی دے والے ہوتے ڈھول بج گئے شادیاں نے بج گئے. بادشاہ نے آکھا پورے بغداد سے جشن مناؤ. بادشاہ نے اعلان کر دیتا زردے پلاؤ تے بریانی دیا دیگا رکھو تے پورے بغداد دی دعوت کیتی جاوے. علماء نے انعام دے کے بادشاہ نے ٹور دیتا تے امام ابو یوسف دا ہاتھ پکڑیا تے اپنے محلے چلا گیا. محلے چ جا کے نہ تے اپنے تخت تے برابر بٹھایا. ایک شربت آیا امام ابو یوسف نے بادشاہ نے شربت پیش کی تھا اپنے ایک گھوٹ بھریا نہ تے پہلی بار ایڈا مزیدہ تے لذیذ تے آپ فرماتے ہیں بادشاہ یہ کیڑا شربت ہے. بادشاہ کہنے لگا پستے دا ملک شیک ہے اسانو بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندہ ہے. امام ابو یوسف رون لگ پہ. بادشاہ کہندہ روئے کیوں؟ آپ نے فرمایا بادشاہ پستے دا ملک شیک آج پینا سی پر امام ابو حنیفہ نے تے 10 سال پہلے دس دیتا سی کہ تو بادشاہ دے تخت ہے بیٹھ کے پستے دا ملک شیک پیئے گا. امام ابو یوسف دی بڑی عزت کی تھی ہارون رشید بادشاہ نے کہ یہ تے بہت بڑا عالم ہے. جدو امام ابو یوسف ٹورن لگے نا تے زردے تے پلا تے بریانی دیا دیگان دیا نال جلوس بھیجیا سونے تے چاندی دے اونٹ لد کے تے امام ابو یوسف دے نال بھیجے. آپ جدو سونے چاندی دے اونٹ تے دیگان لے کے ٹورے جلوس پورا تے گلی چاہے نا تے یہودی اجے دیوار پہ بناوے او دی دیوار نو ٹھوکر مار کے کندنے چکو دیوار او ویک میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں او ویک میرے سونے چاندی دے اونٹ آئے نہیں. گھر آئے نا آگے امینو کہندے نے امی کمرہ صاف کرو دیگا بھی آئیاں جائے اماں جی زردے پلا بھی آئے نے بے کو سونے چاندی دے اونٹ بھی لدے آئے نہیں. انہاں ماں نالے کمرے دیا صفائیاں کرے نالے رون دی آئی کہ نالے کہندی ہے پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں انہیاں دولتاں کتھوں لے کے آئے ہیں. ماں دے قدم پھڑ کے کہن لگی اماں جیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں اجے دے دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنہ تو دے ایک آیت پڑھی ہے.
زندہ باد زندہ باد زندہ باد۔ لہٰذا اپنی اولادہ نو قرآن پڑھاؤ، اور یہ بھی نہیں کہ دنیا دی دولت علی پڑھانا، نا جنہوں قرآن ورگی دولت لب جو انہوں اور کسے دولت دی لوڑ کا دی رہ جاندی ہے۔ اپنی اولادہ نو قرآن پڑھاؤ، انہاں مدارس نو آباد کرو، قاری صاحب کی بلادیاں خدمتہ بھی نال کرو، ٹھیک ہے جی؟ انہاں دا توڑے تے احسان ہے، توڑیاں نسلہ تے احسان